صاحب نسیم یمن نے لکھیا نبی پاک جدو معراج کرنے گئے نا، بلکہ آپ نے لکھیا حضرت علامہ شیخ شرف الدین یحییٰ منیری رحمت اللہ علیہ دے ملفوظات دے حوالہ نال بر صغیر دے بہت بڑے اولیاء وچوں آپ دا شمار ہوندے۔ حضرت شیخ شرف الدین یحییٰ منیری رحمت اللہ علیہ اپنے ملفوظات وچ لکھ دیں، ایک دن فرشتے نے خوشبو سونگی تے ملائکہ ایک دوسرے نے پوچھ دینے کتھوں آ رہی، کہنے لگے کہ 7 لاکھ سال گزر گئے اساں ایویں دی کدے خوشبو نہیں سونگی جویں دی آج آ رہے۔ ایک فرشتہ بول کے کہنے لگا کہ انج کریں گے، جبریل گئے نے مدینہ شریف، ہونے واپس آؤندے نے تے استاد جی کو پوچھاں گے کتھوں آ رہی ہے۔ جبریل دا تے اون جان لگے رہندا سی، جدوں جبریل واپس گئے تے ملائکہ اکٹھے ہو کے پوچھا استاد جی خوشبو آ رہی ہے تے کتھوں آ رہی، فرمایا سونگدا میں وی پتہ مینوں بھی کوئی نہیں۔ ہوں جو میں چلیا مدینے پوچھ کے آنا سرکار نو، گھر جا کے سبحان اللہ ضرور بولیو ہیں جنہ نہیں اتنے بولیو۔ جبریل پھر آگے ہون اے آن جان تے لگا رہندا سی نا بھائی۔ جبریل کسے نبی کل ساری زندگی چ ایک بار آیا، کسے کل 2 باری، کسے کل 10 باری، حضرت موسیٰ کو تقریباً 9 مرتبہ آیا۔ پر 40 سال دی عمر سے میرے نبی دی جدو جبریل پہلی بار وحی لے کے آیا، پیچھے رہ گئے 23 سال۔ انہاں 23 سالہ چ جبریل روزانہ میرے نبی کو تقریباً 3 بار آندا سی۔ علماء نے فرمایا تقریباً 24,000 بار جبریل حضور دی بار 23 سالہ چ 24,000 بار جبریل آئے۔ تے جدو پوچھا گیا، علامہ معین الدین کاشفی رحمت اللہ علیہ نے معارج النبوت لکھا، جدو پوچھا تے آکھا کی کراں دل نہیں لگدا، دل نہیں لگدا۔ کسے کہنے والے آکھا سی نا بے لقائے یار ان کو، بے لقائے یار ان کو چین آ جاتا اگر۔ اعلیٰ حضرت چھوٹے بھائی مولانا حسن رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ آپ ارشاد فرماتے ہیں بے لقائے یار ان کو چین آ جاتا اگر، بار بار آتے نہ یوں جبریل سدرا چھوڑ کر، بار بار آتے نہ یوں جبریل سدرا چھوڑ کر۔ بس اس پینڈے نہ مینوں پایا جے بھئی ورفانا جبریل آئے نا تے آکے عرض کیتی یا رسول اللہ 7 لاکھ سال گزر گئے نے اساں انج دی خوشبو نہیں کدے سونگی جویں دی اج آ رہی ہے۔ نبی پاک نے فرمایا جبریل عشق دا راز ہے، انہوں راز ہی رہن دے، جڑے محرم راز حقیقتاں دے او راز حقیقت کھول دے نہیں، جنہ نہیں ویکھیا وہ کرن گلاں، جنہ ویکھ لیا وہ تاں بول دے ہی نہیں۔ اچھا جی، اخفاء الاسرار من الابرار، یار دا راز رکھنا ہے تے ابرار دا طریقہ ہے نا بھائی۔ سرکار نے فرمایا جبریل عشق دا راز ہے تے راز ہی رہن دے۔ شیخ شرف الدین یحییٰ منیری فرماتے ہیں جبریل نے عرض کی سونیا میں تے چپ کر جاواں، فرشتیاں پوچھنا میں کی جواب دیواں گا، سونیا دسو خوشبو کتھوں آ رہی، میرے آقا نے فرمایا جبریل سن میرا ایک اونٹا والا یار ہے، انہیں اونٹ چار دیاں میرے عشق وچ ہوکا مارے ہے، او دے ہوکے دی خوشبو پئی اوندی ہے۔ عرض کیتی سونیا او اونٹا والا یار کون ہے، فرمایا دا نا خواجہ اویس کرنی۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، حق علی ورفانا لاکا
انہوں رب نے نیاں بلندیاں دیتی ہیں جنہوں چاندہ بلند کر دیندہ ہو کے پھر وہ زمین دے فرشتے مار دینے تے خوشبوہاں عرشتے جان دیا حضرت خواجہ با یزید بستامی رحمت اللہ علیہ ایک دن بستام دی گلی چ گزرے تے راہ ایک درویش بیٹھا درویش نے ہوکا ماریا خواجہ با یزید چیخ مار کے بے ہوش ہو گئے رضی اللہ تعالیٰ ہوش آیا تو اس درویش دے کول بے کے فرما دینے میں با یزید ہاں میری زندگی دیا ساری نیکیاں تو لے لے تے آ ہوکا میں نو دے دے آئے آئے او با یزید ہے جنہی عبادت فرشتے بیکھنا ہو دے سن او فرشتے جنہاں نو بڑی اپنی عبادت ناس ہے نا جنہاں کسی وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ انسان نہ بنا سی تھوڑے عبادت کرن جو گے وہ جڑے فرشتے نو اپنی عبادت مان سی نا او با یزید دی عبادت ویکھنا ہو دے سن پر با یزید بستامی کی فرمایا میرا زہد تقوی میرے مجاہدے میری عبادتیں تے جگراتے تو لے لے آ ہوکا میں نو دے دے لوگ آکھیا حضور ہوکا پہ مانگ دیو عبادتاں دے کے آپ نے فرمایا جو میں ویکھنا تسی نہیں ویکھ دے حضور کی ویکھیا جے فرمایا ہوتے اللہ صمد بے نیاز انہوں تے کسی دی پرواہ نہیں خورے قیامت نے میری عبادتیں نہ قبول کرے اساں کی کر لینا ہے پر اے بابے نے عشق نہ ہوکا مارے میں اپنی ولایت دی اکھ نال ویکھیا انہیں فرشتے ہوکا مارے خدا دا عرش ہلا کے رکھ دیتا سو یہ عاشق دا ہوکا نا عارف کڑی میاں صاحب رحمت اللہ علیہ جدو اس ہوکے والے گئے آپ ہی رجا فرما دینے ہنجو ہاڑے تے ہوکے آئے ہاں دے گیا یار سوگاتا مڑ نہیں آیا پھر محمد بیت گیا جو ہاڑے ہوکے ہاں جنہ دے عشق پلے پہ جاؤ کچھ چھڑ دے ایویں نہیں بابا بلے شاہ فرمایا عشق آپ بھی اولاد دے کم بھی اولے کچھ چھڑ دا نہیں ہودا جد پہ جاؤ پلے کر جدو ہواما تے فضاما چھوڑ دا آؤ پہنچے نا یمن دے اندر ایک دن نبی ہجرت فرما کے جدو سید عالم صلی اللہ علیہ وسلم آئے نا مدینہ طیبہ فرما آؤ ذرا عصر دی نماز پڑھ کے فرما آؤ ذرا سیر مدینہ دی کر کے آئیے مدینہ شریف تو باہر آ کے میرے نبی مشرق والچہرہ انور کی قمیص مبارک دے بٹن کھولے اپنے سینے تو کپڑا ہٹا کے نا لمبے سانس میرے نبی لے رہے اگلا دن آیا پھر اسے مقام تے حضور کھلو کے مشرق والچہرہ سینے تو کپڑا ہٹا کے لمبے سانس تیسرے دن پھر اسے مقام تے مشرق والچہرہ انور سینے تو کپڑا ہٹا کے لمبے سانس تیسرے دن تے نار آ گیا تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے عرض کی تھی کملی والے آ ادھر کی میرے آقا نے فرمایا انی لأجد نفس الرحمن من قبل الیمن فرمایا صحابہ ادھر مشرق چے یمن دا شہر تے یمن دے شہر چے محمد دا دیوانہ واسدہ ہے اتھے آ کے کھلواں منو رحمان دی خوشبو آندی ہے ذخیرہ احادیث چے ایک کو یہ جدے بارے میرے نبی نے نفس الرحمان فرمایا کہ منو رحمان دی دے کل خوشبو آندی ہے سیال کوٹی پنجابی زبان چاکھا تے میرے نبی فرمایا تھے آ کے کھلواں عاشق والو ٹھنڈیاں ہوا ہوں دیانے ان صحابہ نے خیال آیا یا رسول اللہ تن من دھن اساں قربان کر چھڑے اولادہ اساں قربان کر چھڑیاں مکہ چھڑ کے مدینے اسی آگے تے سونیاں او کون ہے جڑا آیا بھی کدے نہیں تے ذکر کری جا رہے ہو عرض کی تھی حضور کون ہے کولیں دیوالی نے فرمایا صحابہ دیاں راتاں جا کے گزر دیا او دے دن رو دے چھ گزر دے نہیں اونٹ چار دے یار دی سنت ادا ہو جائے ارد کی دی کملی والے ہور نشانی کی ہے فرمایا دے جسم تے پرس دی بیماری آ گئی انہیں ارد کی دی اللہ شفا دے دے فرمایا سارے جسم تے شفا ہے ایک حد تے درم دے برابر نشان رہ گیا ہے ارد کی دی ہور نشانی کی ہے فرمایا صحابہ دنیا دیا گلیاں چن جاندا کوئی نہیں آسمان دیا گلیاں چ فرشتے گلائیوں دیاں کر دین ارد کی دی سنیا ایڈا عاشق آندا کیوں نہیں فرمایا دی ماں بڑیری بیمار نبی نہیں ہے میرے آنکھیں لکے ماں دیاں خدمتہ پیا کر دائے ارد کی دی سنیا او دا نا کی ہے فرمایا دا نا خواجہ اویس کرنی ہے
عرض کی تھی تسی یمن کدے نہیں گئے او مدینے کدے نہیں آیا ایک ایک نشانی کی میں دس دے ہو فرمایا امت نو دسنا چاہنا اے نہ سمجھی آجے نبی نو ساڑھا پتہ کوئی نہیں فرمایا سچا عشق لے کے کائنات کسے نو کرج بے جاؤ مدینے خبر ہو جاندی میرے عشق دی خبر مدینے ہو جاندی ہے ادھر میرے نبی ذکر کر دینے ادھر نہ ویس جدو شام نو اٹھ چار کے آن دینے تے روز آکے تے ماں دے قدم پکڑ کر کے کہندے نے عرض کی تھی امی میں تے ذکر ہی سنیا تے اجازت ہوئے تے نبی ویکھا وا نبی نہیں ماں نے روز کہنا نہ جامی میں مر گئی منو کون سنبھالے گا میری کلی اولاد ہے ایسا ماں دا فرما بردار چپ کر جانا انج مدینے والے وے کے کدے کدے کہنا جیڑے دن دا انعام تیرا میں وچ کلمے دے پڑھیا اسے دن دا روح میری نو پیار تیرے لٹ کھڑیا سنیا تے شاہ جی ذکر ہی سی نا ایک دن اٹھ جار کے ماں دے قدم پھڑ کے روئی جا رہے عرض کی تھی اماں جی مدینے نہ گیا کلیجہ پھٹ جائے گا میں سنیا ابو بکر ہر ویلے یار دی دید کر دین عمر ہر ویلے یار دیاں گلاں سن دین عثمان دے لیے ہر ویلے یار دے کول بیندن عرض کی تھی اماں اج مدینے جاؤ لین دے نبی ویکھاواں آ کے تینوں بھی دساں گا سارا جگ بنانے والے نے اپنا یار کنا کو سونا بنایا ماں پڑھ کے سینے لا کے کہنے لگی جا نبی ویکھیا رونا کیونکہ پتر تے نا فرمان بھی ہوں تیرے ماں رون نہیں دیں دیاں وہ تو ہے ہی فرما بردار امی فرمایا جا نبی بیکھیا اٹھ کے دوڑے ماں کیا لگی ذرا ٹھہروے چار پیر مدینے جاندیاں لگ دینے تے سنیا چار ہی آندیاں لگ دینے 8 پیران دا ہی ویلا دینیاں تے دوڑ دا جامی دوڑ دامی نبی مل پے تے ویخامی تے نہ ملے تے اڈی کی نا جلدی آ جائیں یاد رکھی ماں پی اڈی کا کر دیا ٹھنڈے پانی دا گھڑا بھریا ماں دے سرانے رکھیا کھانا بنا کے سرانے رکھیا کہ ماں نو کدھر تکلیف نہ ہوئے ٹورن لگے تے ماں دے قدم دبارے اتھرو ماں دے قدمہ تے ڈگ دینے تے عرض کر دینے امی دعا کریا جے حضور گھالی مل جاون ادھر خواجہ ویسے کرنی ٹورن لگے ادھر ماشا صدیقہ فرما دیا سرکار حجرے چو باہر نکل گئے دروازے چ جا کے نبی قریب مڑ کے فرمایا عائشہ میں ذرا باہر چلیا تو میرا ایک مہمان آوے گا آوے تے انہوں جان نہ دیمی منوں ویکھن آ رہا تے میں بھی انہوں ویکھنا ہے اماشا فرما دی اتنا فرما کے سرکار باہر چلے گئے ادھر خواجہ ویسے کرنی ماں دے قدم چم کے روندے آ رہے تے عرض کر دینے کملی والے آؤ تیرا اویس بھی آندائی ٹور ٹور کے دوڑ کے پیران چی چھالے پہ گئی اونٹ دی کھل دا لباس پھٹ گیا والا چ دوڑ پہ گئی مدینے دیاں دیواراں نظری آئیاں آکے دیواراں چومدے نالے روندین ٹورے ٹورے نبی دے حجرے دے باہر آئی بڑے ادب نہ دروازہ کھڑکایا اماں آجا فرما دیا کون ہے عرض کی تھی اماں جی کچھ ہوا تے دسا کون ہے ساری ہستی یار پیچھے مٹا ہویا ہے اماں آجا فرما دیا میں کتھوں آیا ہے عرض کی تھی اماں جی یمن چو نبی دا اویس آیا ہے میں سرکار نو ویکھنے آیا ہے اماں آجا فرما دیا حضور تے گھر کوئی نہیں خواجہ ویس داڑا مار کے رون لگ پہ عرض کی تھی یا لکڑا گناہ ہو گیا اج یار دی دید کیوں نہیں ہوئی اماں آجا فرما دیا بے رونا مسجد نبی جی بیجا تھوڑی دیر اڈیک لے سرکارے آ جاندے نے عرض کی تھی اماں جی اڈیکاں کیوں ہیں پیچھے ماں پہ اڈیکاں کر دی ہے ذرا پردے چے ہو جاؤ نبی تے نہیں ملے میں جاندی واری بیڑائی بے خجاواں جتھے وہی وسدائے فرما دیا میں پردے چوئی اندر ہی کبھی کھریاں والا آیا او نکیاں نکیاں چیزاں چم دے نالے چم دے نالے روندا آئے تے روندا روندا باہر نکلے آؤ
تے مڑ کے کہن لگا سونیا بڑی دور تیرا دیوانہ بس دئی ملن آیا سٹر چلیا نہ کچھ نہیں منگدا کوئی عرض کر چلیا جد قیامت دیاڑ آیا وے اپنے عاشقاں دی گنتی کرے وچ میری بھی گنتی کر لئی بادشاہ فرما دیا روندا ہی نکل گیا تھوڑی دیر گزری تے حضور اندر آکے جب کے فرمایا آشا کوئی آیا سی عرض کیتی سونے کو تیرا ویس آیا سی میرے نبی رون لگ پہ فرمایا آشا کیویں دسی عرض کیتی سونے پیراں چ چھالے سا اونٹ دی کھل دا پھٹیا لباس سی والاں وچ دھوڑ سی لگدا کدھروں دوروں ہی آیا سی کدھر ویش سی سونیا حضور فرمایا واو یا ان والے آپ ٹر گئے خوشبوواں محمد دے بیڑے چھڑ گئے ہیں سرکار باہر تشریف لے آئے فرمایا صحابہ دوڑو کہ میرا ویس ڈھونڈ کے لے آؤ مگر خواجہ ویسے کرنی مدینے دی جو باہر نکل گئے اجے شام نہ پئی تے گھر پہنچے نبی نے ماں دروازہ کھلے دی آواز سنی تے اماں کہن دیئے وے ویس آگے دکھ نل بولے ہی نہ گیا اماں کہن لگی وے نبی وے خایا رو کے قدم پھڑ کے عرض کی تھی لگدا روندے مر جانا ہے اماں کہن لگی وے ہویا کیا عرض کی تھی اماں کملی والے گھر نہیں ملے ماں کہن دی وے تھوڑی دیر اڈیک لیں دو عرض کی تھی اماں اڈیک یا نہیں کدھر ماں طبیعت بنائے ہو جاواں اماں نے پھڑ کے سینے نال لا لیا تے ماں کہن لگی وے رونا چپ کر کے ماں دی خدمت ہی کری جا میں تینوں ماں دیاں دعاواں نے سارا جگ نبی دیاں گلاں کرے گا نبی تیریاں گلاں کرے گا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری سارا جگ جدیاں گلاں کر دئی اور رب تے جگ جدیاں گلاں کر دئی اور نبی تیرے تذکرے کرے گا سائی سردار نے آکھے سی کوئی کول رہ کے جادوگرے آکھے تے کوئی آ دوروں درجے لے جاندہ ادو رہندا ہی ککھ سردار سائیاں جدو اپنا ہی ککھ نہ رہ جاندہ